السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اشتری من المؤمنین ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ سامعین و حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو، آج دے اس عظیم الشان پروگرام دی اندر جو کہ دفاع صحابہ دے حوالہ دے نال منعقد کیتا گیا ہے، میں انشاءاللہ بڑے اختصار دے نال چند گزارشات کرنا چاہنا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین اس پاکیزہ مجلس دے اندر میری حاضری اور تسا تمام احباب دی تشریف آوری نو قبول و منظور فرمائے، اور اج رات دا ساڈا مل بیٹھنا رب العالمین اپنے دربار اندر قبول فرما کے ساڈی سب دی نجات دا ذریعہ بنا دے۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دا دفاع کیوں نہ کریے؟ نبی پاک علیہ السلام دے صحابہ نے اللہ رب العالمین دی توحید دا دفاع کیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا دفاع کیوں نہ کریے؟ آپ دے صحابہ نے
نبی صلی اللہ علیہ وسلم دا دفاع کیتا، صحابہ اکرام نے اللہ دے قرآن دا دفاع کیتا، صحابہ اکرام نے زندگی بھر دین اسلام دا دفاع کیتا، صحابہ اکرام نے اسلام دے دفاع دے اندر اپنے گھر بار چھڈے، اسلام دی دفاع دے اندر صحابہ اکرام نے اپنے وطن نو قربان کیتا، وطن چھڈنا گوارا کر لیا لیکن دین نو چھڈنا گوارا نہ کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قدم قدم تے دفاع کیتا ہے۔ میدان احد ہے، میرے اور تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دفاع کر دیا۔ ایک آپ دا جان نثار ہے جس دا نام ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنا سینہ تان کے کھڑا ہے۔ دشمن میرے محبوب پیغمبر دے، اللہ دے نبی دے دشمن نبی پاک علیہ السلام وال اپنا تیر چلا رہنے، نبی دا دفاع کرنے والا، آپ دا جان نثار، آپ دا پیارا صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انج سینہ تان کے کھڑے نے تاکہ دشمن دا تیر آئے میرے پیغمبر دے جسم پاک تک نہ پہنچے۔ دشمن دا تیر حضرت ابو طلحہ اپنے جسم دے اندر برداشت کر رہنے، تیر کھا رہنے، نیزے برداشت کر رہنے، لیکن نبی دا دفاع نہیں چھڑ رہے، آپ دے سامنے سینہ تان کے کھڑے نے۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم کدی اپنے گردن نو اٹھا کے دیکھنا چاہتے نے، اینا مشرکین دی طرف اللہ دے نبی اپنی گردن پاک نو اٹھا دے نے، سر مبارک اٹھا کے دیکھنا چاہتے نے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے، محبوب اپنی گردن نہ اٹھاؤ، کدھر ایسا نہ ہوئے کہ کسے کافر دا تیر تواڈے تک پہنچ جائے۔ محبوب میں تواڈے دفاع دے اندر اپنے جسم تے تیر کھا لواں گا۔ حضرات میرے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نبی دے دفاع دے اندر سینہ تان کے کافر دے سامنے کھڑے نے۔ پھر ایک وقت آیا اللہ دے نبی نے آواز دیتی اپنے صحابہ نو، میرے صحابہ کافران دا حملہ ہے، کون ہے میرے واسطے اپنی جان نو نچھاور کر دے۔ حضرت زیاد بن ثقل نوجوان چند منٹ میرے وال ذرا توجہ فرمانا، نبی پاک دا صحابی حضرت زیاد بن ثقل رضی اللہ تعالی عنہ پنج انصاری صحابی دے نال میرے محبوب دا دفاع کرتے جا رہے ہیں۔ حضرت زیاد بن ثقل رضی اللہ تعالی عنہ محبوب نو عرض کرتے نے، اللہ دے نبی میرا وعدہ ہے جتنی دیر تک میرے جسم دے اندر جان رہے گی میں تواڈا دفاع کرتا رہاں گا، میں اللہ دے نبی تواڈے دربار دا دفاع کرتا رہاں گا۔ حضرت زیاد
ابن سکل رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے خیمے تے کھڑے ہو گئے، نبی دا دفاع کر رہے نے، ادھر کافر تیر چلا رہے نے۔ زیاد ابن سکل اپنے جسم تے تیر برداشت کر رہا ہے، نبی دے دشمن نیزے چلا رہے نے۔ زیاد ابن سکل اپنے جسم تے پیغمبر دا دفاع کر دیا، نیزے برداشت کر رہے نے۔ حضرت زیاد ابن سکل دشمن تیر نبی پاک بل چلال، زیاد ابن سکل اپنے جسم تے برداشت کرل، نیزے برداشت کیتے، تلوارہ تے زخم زیاد ابن سکل اپنے جسم تے برداشت کر رہے۔ آخر انسان سل نیزے کھا کھا کے پیغمبر دے دفاع اندر، تیر کھا کھا کے پیغمبر دے دفاع اندر، تلوارہ تے وار برداشت کر کے پیغمبر دے دفاع اندر زیاد ابن سکل بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے۔ حضرت زیاد ابن سکل رضی اللہ تعالی عنہ دے جسم وچوں خون دیاں تتھیریاں چلنیاں شروع ہو گئیاں۔ زیاد ابن سکل بے ہوش ہو کے زمین تے گرے نے۔ صحابہ کرام نے حضرت زیاد ابن سکل نو اٹھایا کہ زخمی لوگاں دی اندر، زخمی صحابہ دی اندر زیاد ابن سکل نو جا کے لٹا دیتا جائے۔ ہائے پیغمبر دا صحابی کتنی محبت والا ہے، نبی نال کتنا پیار کرنے والا ہے۔ جدو زیاد ابن سکل نو اٹھان والیاں نے اٹھایا، ذرا اوش آ جاندی ہے۔ آپ فرماندے نے او میرے ساتھیوں مینوں اٹھا کے کدھر لے جا رہے ہو؟ ساتھی کہنے لگے زیاد ابن سکل تینوں ہوش نہیں، تیرے جسم تو خون دیاں تتیریاں چل رہیاں نے، زخمی صحابہ دے اندر تینوں لے جا کے ملہم پٹی کرنے ہاں۔ حضرت زیاد ابن سکل رضی اللہ تعالی عنہ نے کی فرمایا، میرے ساتھیوں مینوں زخمی صحابہ دے اندر لے کے نہ جاؤ، بلکہ مینوں پیغمبر دے خیمے تے لے کے جاؤ۔ میں تے اپنے محبوب نال اے وعدہ کیتا سی کہ جتنی دیر تک میرے جسم دے اندر جان رہے گی محبوب میں تہاڈا دفاع کردا رہاں گا۔ صحابہ نے پکڑیا، واپس میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دروازے تے لے آندا۔ اللہ دے نبی تشریف فرمانے، زیاد ابن سکل اپنی آنکھاں کھول کے محبوب دی زیارت کرن لگ پیا۔ اللہ دے نبی نے اپنے قدم مبارک انج سامنے کیتے، زیاد ابن سکل دا جسم تڑپ رہا ہے، زیاد ابن سکل دے جسم دے وچوں خون دیاں تتیریاں نکل دیاں جا رہیاں۔ زیاد ابن سکل نے اپنا سر میرے محمد دے قدماں تے رکھ دیتا ہے، ادھر سر نبی دے قدماں تے آیا ہے، ادھر زیاد ابن سکل دی روح پرواز ہو جاندی ہے۔ حضرات پتہ لگیا نبی دا صحابی ہے، جان چلی گئی ہے، پھر میں کیوں نہ کہا مر جاندا ہے۔ کوئی انسان کسے بازار اندر مر جاندا ہے، کوئی مردہ ہے کسے سیاسی جلسے دے اندر جا کے مر جاندا ہے۔ آئے نبی دے صحابی زیاد ابن سکل دی موت دا کیا کہنا؟ موت بھی آئی ہے تو میرے پیغمبر دے قدمہ مبارک تے موت آئی ہے، روح نکلی ہے نبی دے قدمہ تے، روح نکل گئی ہے، جان کٹوا لی ہے، جسم کٹوا لیا ہے، جان تے دے دیتی ہے، پر نبی دا دفاع چھڑیا نہیں چھڑیا۔ حضرات اے کوئی آج میری دعوت ہے، میرا آوازہ ہے، کوئی دفاع کرتا ہے اس ملک دے اندر، زرداری دا دفاع کرتا تینوں نظر آئے گا، کوئی دفاع کرتا زرداری دے بیٹے دا،
دفاع کرتا نظر آئے گا. اس ملک پاکستان دے اندر کوئی دفاع میاں نواز شریف دی کرسی دا کرتا نظر آئے گا. کوئی دفاع نواز شریف دی بیٹی مریم نواز دا کرتا نظر آئے گا. لیکن اہل حدیث دا بچہ تینو دفاع کرتا نظر آئے گا تو ابو بکر صدیق دا دفاع کرتا نظر آئے گا. عمر فاروق دا دفاع کرتا نظر آئے گا. عثمان ذی النورین دا دفاع کرتا نظر آئے گا. علی شیر خدا دا دفاع کرتا نظر آئے گا. اور مسلمان دا بچہ نبی دے صحابہ دے دفاع دے اندر اس طرح کٹ جائے گا جس طرح نبی دے صحابہ کٹ گئے. اپنے نبی دے دفاع دے اندر اسی طریقے مسلمان دا بچہ نبی دے صحابہ دے دفاع دے اندر اولاد کٹوا دے گا, ماں باپ کٹوا دے گا, سب کچھ گوارا ہے. لیکن پیغمبر دے صحابہ دی توہین گوارا ہو سکتی نہیں ہو سکتی. اگر اس ملک دے اندر آصف رضا اور بے ایمان شیعہ ذاکر میرے پیارے نبی دے یار غار حضرت ابو بکر نو اور کھلے میدان آئے کافر کہہ جائے اور اس ملک دے اندر کسے حکمران دے جسم تے جو نہ پھڑکے پھر میں کیوں نہ کہا اور جنہ حضرت ابو بکر دے کفر دا آوازہ کسیا اور جس بے ایمان کافر لانتی نے نبی دے یار نو کافر کیا ہے اور جنہ بے ایمانہ اور ظالمہ نے انہ دا دفاع کیتا ہے. اللہ ذوالجلال دی قسم ہے انشاءاللہ اور پاکستان دا سنی دا ہر بیٹا اس ذاکر نو بھی پکڑ کے رہے گا اور اس ذاکر دا جنہ دفاع کیتا ہے انہوں نے بھی انشاءاللہ پکڑ کے رہے گا. اگر میں تے تو نہیں پکڑ سکاں گے ایک وقت آئے گا میرے نبی دے صحابہ دے گستاخ ابو بکر دے گستاخ حضرت عمر دے گستاخ حضرت عثمان علی دے گستاخ نو میرا رب انشاءاللہ الٹیاں کر کے جہنم دی آگ میں داخل کر دے گا. اس واسطے میرے ایمان کی نشانی ہے میں سمجھنا جس طرح میرے واسطے نماز پڑھنا ضروری ہے, میرے واسطے زکوٰۃ دینا ضروری ہے, میرے واسطے حج کرنا ضروری ہے, میرے واسطے صدقہ خیرات دینا ضروری ہے. میری زندگی دے اندر نبی دے صحابہ دا دفاع کرنا بھی اوہی ضروری ہے کہ انہاں صحابہ نے دین دا دفاع کیتا. اگر صحابہ دین دا دفاع نہ کر دے ساڈے تک قرآن نہ پہنچتا, نبی دے صحابہ اسلام دا دفاع نہ کر دے ساڈے تک اسلام نہ پہنچتا. نماز پہنچی ہے نبی دے صحابہ دی وجہ دے نال قرآن پہنچیا ہے, نبی دے صحابہ دی وجہ دے نال دین اسلام ساڈے تک پہنچیا ہے, نبی دے صحابہ دی وجہ دے نال. اس واسطے حضرات اسی اپنے جیندے جی نبی دے کسے ادنا تو ادنا صحابی دی بھی توہین برداشت کر سکتے نہیں کر سکتے. انشاءاللہ گلی گلی نگر نگر دن اور رات تذکرہ ہوئے گا تو نبی دے اصحاب دا تذکرہ ہوئے گا, تذکرہ ہوئے گا ابو بکر دی صداقت دا ہوئے گا, تذکرہ ہوئے گا عمر دی عدالت دا ہوئے گا, تذکرہ ہوئے گا عثمان دی حیات دا ہوئے گا,
تذکرہ ہوئے گا، علی شیر خدا دی شجاعت دا ہوئے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو اپنے نبی دے صحابہ نال محبت پیار کرن دی توفیق عطا فرما۔ اللہ ساڈیاں زندگیاں گزر جان نبی دی عزت اندر، نبی دے دفاع اندر، نبی دی اہل بیت دے دفاع اندر، نبی دے اصحاب دی دفاع اندر اللہ ساڈی زندگی گزر جائے انشاءاللہ۔ جن دی زندگی اسلام دے دفاع اندر، قرآن دے دفاع اندر، اہل بیت دے دفاع اندر، نبی دے اصحاب دے دفاع اندر گزرے گی، قیامت والا دن ہوئے گا۔ محبوب دا فرمان ہے جنہ نال پیار کرو گے قیامت نو اللہ اونا دے نال جنت وچ داخلہ نصیب فرمائے گا۔ سادہ پیار اللہ دے نبی نال، سادہ پیار نبی دے صحابہ نال، انشاءاللہ محبوب دی بات ایمان بھی ہے۔ اس پیار دی وجہ نال اللہ سانو نبی دے صحابہ دا جنت وچ ساتھ نصیب کر دے گا۔